دوستوں کے جس ویلے عبداللہ بن زبیر دی ماں 90 سال عمر میرے دوستوں تے یزید دیاں فوجاں دے خلاف مکہ دے اندر جنگ ہو رہی ہے. مروان دی قیادت دے نال آپ دے لشکر حملہ آور ہویا. 4 ساتھی بچ گئے تے کلے جناب ابن عمر ہتھ 2 تلواراں تے آپ نو صلح دی پیشکش ہوئی ہے. آخری موقع ہی صلح کر لے. آئے نے اپنی اماں کل 70 سال عمر داڑھی چٹی ہے قبلہ آندھنے اماں جی صلح دی پیشکش ہوئی ہے کی کرو. ماں کیسی عظمت والی ماں جنہیں پتر نو ملائے اگے آئے پتر سامنے گیا تے پتر دا پکڑے گریبان میں نو دس کے خدا واسطے لڑے آئے کہ اپنی انا واسطے لڑے. اچھی بولتے صحیح اندر اماں لڑیا خدا واسطے ہیں. فرما پھر میں تیری لاش ویک سکتی ہوں ظالم دے ہاتھ تیرا ہاتھ نہیں ویک سکتا. میں تیری لاش ویک سکتی ہوں ظالم دے ہاتھوں میں تیرا ہاتھ نہیں ویک سکتی. ظالم نال سمجھوتا کیویں ہوئے جدوں تک ظالم ظلم نہ چھوڑے کیویں سمجھوتا ہو جائے اودے نال. آکھیا ماں ناراض کیوں ہوندی ہے میں چلا جانا شہید ہوواں گا لیکن مینوں ناراض ہو کے تے نہ کڈ مینوں ایک واری ملتے صحیح. ماں نے اپنے پتر نو بلا کے ایویں گلے ملیا. جدوں گلے ملی ہے ماں تے کپڑیاں دے تھلے لوہا محسوس ہویا ہے تے پھر ہاتھ چھوڑ کے کہندی میرا پتر کی ہویا ایک کپڑیاں دے تھلے کی پایا ہے. آکھیا ماں میں زرہ پائی ہے اے لوہے دی زرہ پائی ہے کیونکہ اینا شامیاں دی عادت ہے یزیدیاں دی عادت ہے دشمناں نو مار کے لاشاں تے گھوڑے دوڑانے اے جنہاں نے حسین پاک دی لاش تے گھوڑے دوڑاون تو پرہیز نہیں کیتا میری کی حیثیت تے ماں نے آکھیا میرا پتر زرہ اتار دے اس واسطے اتار دے ایسا خوبصورت جملہ بولے سنے گا تیرا ایمان تازہ ہو جائے گا. فرمایا بچے جدو بکری ذبح ہو جاندی ہے انہوں پرواہ نہیں رہندی کہ کھل لٹکا کے اتاری جائے گی کہ لٹا کے اتاری جائے گی. جدو جان مولا نو دے دینی ہے پھر جسم دا کی کرنا ہے. جدو روح مولا نو دے دینی ہے پھر جسم دا کی کرنا ہے. زرہ اتار کے آپ ٹر گئے نے میرے دوستو صبح تو شام تک لڑ دے رہے. اثر ویلے 3000 دا لشکر تھک کے کہنا ہے جی تلواراں نال قابو نہیں آندا ایندے تے پتھر مارو. منجنیق دے ذریعے پتھر مارے ایک وڈا سارا پتھر جسم تے پھر گیا ہے. عبداللہ بن زبیر آپ ایویں زمین تے گرے نے میرے دوستو تے آخری شیر آپ نے ایویں سینے تے ہاتھ لا کے اپنے سینے دے خون نو دیکھیا تے کہندے نے ولسنا علل آقاب تدما قلوبنا او ایسا فضل نہیں جڑے پیٹھا تے زخم کھان والے اسا محمد دے غلام اپنے سینے دے خون نال مہندیاں لاون والے اپنے ہتھاں نو رنگین کرن والے میرے دوستو آقا دی وفاداری دا اعلان کرن والے. جان چلی گئی لاش لٹکا دیتی ہے شامیاں نے مروانیاں نے مکے دے چوک دے اندر 7 دیاڑے لاش لٹک دی رہی ہے. اوے جوانو لاشاں خراب ہوندیاں نے سیاستداناں دیاں لاشاں خراب ہوندیاں نے بیوروکریٹ دیاں لاشاں خراب ہوندیاں نے میرے دوستو عوام دا خون چوسن والیاں دیاں. اوے لاشاں خراب ہو دیا لے انہاں سمیداراں دیا جو مزاریاں دیا عزت دے کھلوار کر دے لے اور لاشاں خراب ہو دیا لے حرام دا مال کھامن والے دیا شراب پیمن والے دیا زنا کرن والے دیا محمد کریم دے غلام دیا لاشاں نہیں خراب ہو دیا. 7 دن لاش لٹک دی رہی ہے لاش وچ تازہ خون بھی ٹپکدا پیا خوشبوواں بھی آندیاں پیاں. 7 دن لاش لٹکی ہے خون ٹپکدا رہا ہے. کسے آ کے آکھیا ابن زبیر دی ماں تیرے پتر دی لاش لٹک رہی ہے تو جاویں گی نہیں دیکھیں گی نہیں. 7ویں دن ماں ہاتھ دے اندر اوویں آسا پکڑیا ہویا ہے 90 سال دی اماں چلدی پتر دی لٹک دی لاش تے پیراں کول آئی ہے. میرے دوستو میں جس اج بھی تاریخ دے لفظ پڑھنا میری اچھی نکل جاندی ہے کہ ماں نے میں پیر پکڑے آ کے اپنے بیٹے دے تے دیکھ کے آندی ہے میرا بیٹا ہر سوار شام نو اپنی سواری تو تھلے آ جاندا ہے. ہر سوار شام نو اپنی سواری تو اتر آندا ہے. 7 دن گزر گئے نے میرے
سوار دے اترن دا ویلا کدوں آوے گا؟ اس ماں دا سوار کدوں اپنی سواری تو اترے گا؟ میرے دوستو اے لفظ بول تے مکے دی عورتاں دی چیخاں نکل گئیاں، کسے آ کے آکھیا بی بی تیرے پتر دا افسوس ہویا، تے ماں نے ایسا لفظ بولیا ہے اج دیاں ماواں نوں جھنجوڑ دیون والا، فرمایا میرے نال افسوس نہ کریا جے، مینوں مبارک دیو جڑی نیت کر کے پتر نو دودھ پلایا سی میرا بچہ میرے دودھ دا قرضہ اتار گیا۔ اس قوم دیاں بیٹیاں نو پیغام دینا جاواں، اے میری بیٹیو جب تیری اولاد رسول اللہ دی محافظ، رسول اللہ دے دین دی محافظ بن گئی، اس قرآن نال محبت کرن والی بن گئی، تیرا بیڑا پار ہو جائے گا۔ اج دی قوم دی بیٹی جنہیں بچے دی فجر دی نماز بسترے وچ گزر جائے، اما نہیں اٹھاندی جی میرے پتر دی نیندر پوری نہیں ہوئی، وہی ماں اپنے بچے نو 7 بجے منہ تے پانی پئی سٹدی ہے، اٹھ میرا بچہ تیرے سکول دی چھٹی نہ ہو جائے۔ آئے کوئی اما جی تو پوچھن والا، او ملت دی ماں تیرے بچے دے سکول دے نمبر دے کمی دے نال اون دی اتنی تکلیف اونوں اتنا تکلیف نہیں پہنچے گی، اون دا اتنا نقصان نہیں ہوئے گا۔ جے قبر تے حشر تیرا پتر رل گیا، اوتھے جے تباہ ہو گیا، ناکام ہو گیا تے برباد ہو جائے گا۔ تو اپنے بچے نو قرآن دی لوری کیوں نہ دتی؟ کتھے ٹر گئی ماں قبلہ جڑی پتر نو چپ کراون واسطے قرآن سناندی سی؟ کتنی مقدرہ والی ماں سن جدو بچے روندے سن او قرآن پڑھ کے چپ کراندی سی، اج بچہ روندا ہے ماں گانے سناندی ہے، اج زبان وچ انہاں دے باکل میں بول دی ہے۔ میں کہنا چاہنا اس بیٹی نو دسن والا ہے کاش کہ تو سوچیا ہوئے میں سامنا کرنا ہے خواجہ قطب الدین بختیار کاکی دی ماں دا وی جڑی اپنے بچے نو 4 سال دی عمر وچ مولانا صاحب کو لے آئی، حضرت صاحب میرے بچے نو قرآن پڑھا دے ہو، مولانا صاحب پڑھا دے نے، پڑھ بیٹا بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت نے پڑھنا شروع کیتا بسم اللہ تو تے 14 سپارے زبانی سنا دی۔ استاد حیران ہے کہ بلا اے دسو پڑھانا آئے ہو کہ پڑھاون آئے ہو؟ اندھے حضرت جی میں پڑھانی آیا پر 14 سپارے تے میری اماں نو زبانی یاد سن، 16 سپارے انہوں یاد نہیں سن، 14 سپارے زبانی میری اماں نو حفظ سن۔ جدو میں نو دودھ پلان دی سی قرآن پڑھ دی، گھر میں جھاڑو دین دی قرآن پڑھ دی، چکی چلان دی قرآن پڑھ دی، کہ بلا 14 سن کے یاد ہو گئے نے، 16 تیرے کو پڑھن آ گیا ہوں۔ میں کہنا چاہنا جدو بچے قرآن پڑھن والے خود ہوندے سن، ادو ماما بھی قرآن دیا لوریاں دیون والیاں ہوندیاں سن، ادو ماما اولاد نو وقف کر دیا سن جی میری اولاد نبی دے دین واسطے وقف ہو جائے گی۔ اج ماں بچہ جمدا ہے تے سوچ دی ہے جی میں ڈاکٹر بناواں گی تاکہ قوم تو ناجائز فیساں لوے، غریباں دا خون نچوڑے، جناب میں پتر نو پولیسیا بناواں گی تاکہ رشوت لے کے گھر جلدی بنا لوے، میں پتر نو افسر بناواں گی تاکہ حرام دا مال جلدی جلدی گھر آ جائے، میں پتر نو وکیل بناواں گی تاکہ جھوٹ بولن دے اندر ماہر ہو جائے، سچ نو جھوٹ تے جھوٹ نو سچ بنا دے۔ اج کوئی ہے ماں جڑی اپنے بچے نو جمدیاں نیت کرے میں اپنے بچے نو عاشق رسول بناواں؟